नात भी कर रहे हैं और इश्तिहारात भी लगा रहे हैं, साथियों को दावत भी दे रहे हैं, दावतनामे भी। अज प्रोग्राम माशाअल्लाह मुनक्कद हो लगा है, बल्कि हो चुका है। असी अपने आने वाले मुअज़्ज़ज़ मेहमानों को खुश आमदीद, सत बिस्मिल्लाह, जी आया नो, मोस्ट वेलकम। हाफिज यूसुफ बसरूरी हाफिज़हुल्लाह तशरीफ फरमा चुके हैं और साडे महल्ले की रौनक, महल्ले की जान कारी दाऊद शहजादा खताबत कारी दाऊद एम.ए. साहब, वो भी माशाअल्लाह तुहाडे सामने जलवागर होने वाले ने। असी अपने प्रोग्राम का आगाज तिलावत कुरान पाक को करने हैं। इस मस्जिद मुदर्रस हाफिज अबू ज़र मोसी दावत देवांगे, वो मैक ते तशरीफ लियान या सोफे ते बैठन, वो तिलावत कुरान पाक इरशाद फरमा। अस्सलामु अलैकुम। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك جزاء من ربك عطاء
حساب. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. لا إله إلا الله والله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. माशाअल्लाह जी, इस मस्जिद मुदर्रस बड़े ही प्यारे अंदाज के नाल तिलावत कुरान पाक पेश कर रहे सन। अल्लाह ताला सानू कुरान के मुताबिक अल्लाह अमल करन दी तौफीक अता फरमाए। एडा सी सोना कुरान पढ़ने ना, एडा सोना अमल करिए, इंशाअल्लाह अल्लाह जन्नत साडे नाम ला छड़े। हुण असी इस मस्जिद के खादम उन्होंने हम तो नाद वास्ते नज़म वास्ते दावत देंगे। हजरत मौलाना कारी याकूब शरीफ हाफिज़हुल्लाह के महल के तशरीफ बयान अपने प्यारे अंदाज से अलहम्दुलिल्लाह पेश करें। आप सब आ गए। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह।
ایمی دین چ مستی نہ کریا کر، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر، ابو بکر دا پہلا نمبر، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر۔ دوجا نمبر فاروق اعظم عمر خطاب دا، ایمی دین چ مستی نہ کریا کر، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر، ابو بکر دا پہلا نمبر، میری امی عائشہ دے بابا دا پہلا نمبر، ایمی دین چ مستی نہ کریا کر۔ تیجا نمبر شرم و حیا دے پہ کر، عثمان ابن عفان دا، ایمی دین چ مستی نہ کریا کر، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر، ابو بکر دا پہلا نمبر، میری امی عائشہ دے بابا دا پہلا نمبر، میری امی عائشہ دے بابا دا پہلا نمبر، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر۔ دوجا نمبر فاروق اعظم عمر خطاب دا، تیجا نمبر شرم و حیا دے پہ کر، عثمان ابن عفان دا، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر۔ چوتھا نمبر حضرت علی شیر خدا دا، ایمی دین چ مستی نہ کریا کر، چوتھا نمبر حسن حسین دے بابا دا، حسن حسین دے بابا دا، چوتھا نمبر، ایمی دین چ مستی نہ کریا کر، ابو بکر دا پہلا نمبر، ابو بکر دا پہلا نمبر، ایمی دین چ مستی نہ کریا کر، میری امی عائشہ دے بابا دا پہلا نمبر، پہلا نمبر، ایمی دین چ مستی نہ کریا کر۔ ماشاءاللہ جی، اپنے مخصوص انداز دے نال خلفائے راشدین دی سیرت نو، انہاں دی شان نو، عظمت نو بیان کر رہے سن۔ جتھے نبی دے پروانے صحابہ لیٹے نے، اللہ انہاں دی قبر تے رحمتہ نازل فرما چھڈا۔ ہن بلا تاخیر آپ صاحبی حافظ محمد یوسف سروری حافظہ اللہ تشریف فرما چکے نے، نماز ادا کر رہے ہیں۔ انشاءاللہ تواڈے سامنے تھوڑی دیر کے بعد جبلا الفوظ ہوں گے، اور میں انہاں دی خطاب تو پہلے دعوت دیاں گا۔ اس محلے دی رونق، دلاں دی جان، میرے استاد محترم مینوں اتھے لیان والے، اس مسجد دے اندر خطابت دے سر انجام دین والے، مینوں اتھے لیان والے مسجد دے اندر قاری داؤد ایم اے شہزادہ خطابت، اللہ انہاں دی عمر اندر، زندگی اندر، جان اندر دا برکتہ نازل فرمائے۔ اللہ قاری صاحب نو لمبی نیکیاں والی زندگی عطا فرمائے۔ تواڈے سامنے اس محلے دے اندر رہن والے، بڑی پیاری آواز، بڑا پیارا قرآن پڑھن والے، یقین جانو اخیر کر دیندے نے۔
انہوں نے لکھنا اشتہاد شہزادہ خطابت، تے میں کدی خطاب نہ سنیا، ایک دن میں خطاب سنیا واقعی شہزادہ خطابت۔ انشاءاللہ میں دعوت دیاں کاری دوست صاحب نو آن اپنے مخصوص انداز نال عوام دے دلوں دے اندر اپنی جگہ بنان کاری دعوت ایم میں شہزادہ خطابت حافظ اللہ۔ اچھا سر سر میں گیا جی ٹھیک ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقولوا للناس حسنا، صدقت یا وحدہ لا شریک اللہ الغیوب۔ سامعین حضرات، میرے ویر بھائی بزرگان دوست احباب ساتھیو، انتہائی مختصر وقت دے اندر دل دی گہرائی تو میں مشکور ہاں تمام دوست احباب ساتھیاں دا، محترم جناب حاجی عبدالرزاق صاحب، حاجی عبدالرشید صاحب، بھائی محمد اعجاز صاحب، بھائی محمد عامر صاحب، بھائی محمد خالد صاحب، عبدالقدوس صاحب، دیگر رفقا، محترم جناب قاری محمد جابر صاحب، قاری محمد شیخ الرحمان یزدانی صاحب حفظہ اللہ، بھائی محمد یقوب صاحب، میں سب واسطے دعا گو ہاں اللہ سب دی محنت کوشش کاوش قبول فرما دے۔ میں انشاءاللہ انتہائی مختصر وقت دے اندر چند باتاں گوش گزار کراں گا۔ میرے تو بعد انشاءاللہ الرحمن شیر پنجاب محترم جناب حافظ محمد یوسف قصوری صاحب کا انشاءاللہ بیان ہوئے گا۔ اج اتھے بھی انشاءاللہ انہوں دا بیان، کل میرا تو انہوں دا جموں والے، کل اس ٹائم میں انہوں دا میرا پروگرام ہوتے، اللہ جو سنیے سنائی اپنے دربار دے قبول فرما دے۔ سامعین حضرات، جی میں بات سنانا چاہنا، وقولوا للناس حسنا، انسان دے نال سونا بولو، اچھا سلوک کرو۔ انسان دا میں انس محبت و پیار، جس بندے دے اندر انسان دا احساس نہیں، ہمدردی نہیں، محبت نہیں، پیار نہیں، وہ انسان پہلوان دے قابل نہیں۔ مالک عرش عظیم نے انسان کو بنایا، کچھ مقصد نہیں بنایا کہ انسان دے نال انس کر۔ جس وقت تک انسان دے نال احساس کرتا ہے، ہمدردی کرتا ہے، محبت کرتا ہے، نرمی کرتا ہے، شفقت کرتا ہے، پیار کرتا ہے، عرش والا رب عرشاں تے رہ کے اس بندے نال بھی محبتاں کرتا ہے، محبت کرتا ہے اور احساس فرما دیتا ہے۔ اور جس ویلے انسان دے نال محبت و پیار نرمی چھڑ دیندا ہے، پھر اللہ بھی اس بندے نال احساس کرنا چھڑ دیندے نے۔ آؤ ذرا چند باتاں گوش گزار۔ میرے تو سامنے پاک پیغمبر جناب محمد، ماشاءاللہ سونے والے بھائی واسطے دعا کرنی بڑا کمال، ماشاءاللہ بہترین ٹھٹ بج رہا ہے۔ میرے تو سامنے پاک پیغمبر جناب محمد، محبت نال صلی اللہ علیہ وسلم، حسب روایات اپنی بات آغاز کرتا جاواں۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو دنیا دا امام سونیا، بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، چل میرے حضور مننا پوے گا ضرور، چل میرے حضور مننا پوے گا ضرور، کوئی نہیں ہوتی شاندار۔ میرے پسند پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا اللہ پاک دا قرآن نازل ہویا، قرآن بولیا، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔
بندے بندے نال احساس کریا کر جد مک جان زندگی دے سا بندیا مڑ کسے بھی نہیں لینا تیرا نا بندیا زندگی جان والی آ زندگی مک جان والی آ محبت نال زندگی ایسی زندگی گزار جا تینوں گلیاں دے ککھ بھی یاد کرنا تینوں گلیاں دے براز بھی تینوں یاد کر دے جانا سبق کے ملیا محبت نال زندگی گزاریا کر احساس ہمدردی کریا کر ایک دوسرے دی خیر خائی کریا کر جداں بندہ بندے نال خیر خائی کردا ہی اللہ مالک عرش عظیم دے تے اپنی رحمتاں نازل کر دیندا ہے آؤ دسنا چاہنا دو بندے چاچے بھتیجے رل کے کڑک نو بیجیا انج کر کے دونوں نے اپنی اپنی ڈھیریاں لگا چھوڑیاں کہنا بھتیجیا پہلے تو اپنے گھر دے اندر چھوڑ کے آ جدو چلا گیا تے چاچا سوچدا ہے یار میرے اسی دو جیاں اے تے نکے نکے بچے نے انہیں اپنے وجہ اس طرح کر کے تابڑا بھریا انہیں انج کر کے وہ دیوال ڈیر لگایا آیا بھتیجا کہنا چاچا جی تسی گھر دے اندر چھوڑے آؤ بھتیجا سوچتا ہے یار میں تے جوان ہاں میں تے مڑ بھی کما لواں گا ایتے وڈیرا بندہ ہے نا انہیں اس طرح کر کے اپنے ولو کنک نو دیوال دار چھوڑیا فرمایا رات لگ گئی دن لگ گیا گھر دے بڑولے بڑھ گئے آندے نے بردیاں گھر بھی کنک دی بھر گئی ہے ایک احساس دی وجہ تو انہاں دی کنک اوویں دی اوویں رہ گئی ہے تم رحم کرو فرش زمین پر خدا مہرباں ہوگا عرش بری پر ملا یرحم لا یرحم جڑا کسے نال احساس نہیں کردا اودے نال بھی احساس نہیں کیتا جاندا اللہ اکبر کبیرہ صحیح البخاری شریف کی حدیث مبارکہ ایک عورت حبش دی رہن والی او بلی نو نے پھڑ کے بن چھڑیا بلی نے گھر دے اندر کچھ نقصان کر چھوڑیا اونے بلی نو پھڑ کے بن چھوڑیا بلی اس طرح کر کے مٹی چٹدی رہی ہے نا تے نہ پانی بھی اس عورت نے نہ پلایا انہیں بے زبان تے رحم نہ کیتا بلی مر گئی عرش والے رب نے فرمایا انہیں بلی کا احساس نہیں کیتا میں رب نے انہوں جہنم دے اندر داخل کر چھڑیا ہے نا او لوگو جڑا بندہ بلی کا احساس نہ کرے رب او دیتے بھی احساس نہیں کیا کردا ماشاءاللہ جماعت قائدین تشریف لائے نہیں اللہ آنا قبول فرما دے میرے تساندے پاک پیغمبر جناب محمد محبت دینال اللہ اکبر کبیر آؤ ایک اور صحیح بخاری شریف دی حدیث مبارکہ سناندا جاواں ایک عورتی گناہگار عورتی سیاکار عورتی گناہ کرنے والی عورت اس طرح کر کے اس عورت نے پانی پیا کنویں دے اندر پانی پی لیا کنویں دے اندر پانی پی لیا کائنات دے لوگوں اس عورت نے اپنی پیاس نو بجھایا کائنات دے لوگوں انہیں دیکھیا کنویں دے کول ایک چھوٹا جا گلر گلورا چھوٹا جا کتورا ہے نا اس طرح کر کے انہیں نظراں ماریاں جدوں دیکھیا تے سوچیا انہوں بھی پیاس لگی ہوئے گی نا او جویں مینوں پیاس لگی ہے ایویں انہوں بھی پیاس لگی ہوئے گی نا اس عورت نے اپنے دوپٹے نو اتاریا اپنے پیر دے موزے نال انہوں بن لیا اس طرح کر کے کنویں چوں پانی کڈ کے انہیں پیاسے کتے نو پانی پلایا عرش والے رب دا اعلان آیا اس عورت نے پیاسے کتے دا احساس کیتا ہے رب نے انہوں معاف کر کے جنت دے داخل عطا فرما چھڈے نے احساس کے شمع دل میں لیے دنیا کو بتانے نکلا ہوں احساس کے شمع دل میں لیے دنیا کو بتانے نکلا ہوں کہ کس کے غم سے آری ہے اور کس کے درد زیادہ ہے ممتا کی ترستی باتوں میں بھیا کی چبھتی باتوں میں تب جا کے مجھے
احساس ہوا کہ کس کے غم سے آری ہے اور کس کے درد زیادہ ہے. احساس کی شمع دل میں لیے دنیا کو بتانے نکلا ہوں. اللہ پاک دا قرآن بولیا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. بندے بندے نال احساس کریا کر، محبت کریا کر. میرے پیغمبر جا کے دعوت تبلیغ دیتی، لوگاں پتھر مارے، میرے پیغمبر نے انہاں نال بھی احساس کیتا. اللہ پاک دا قرآن او انسان تے انسان رہ گئے. ایک چھوٹی جی چونٹی دے دل دے اندر میرے رب نے عرشاں تے بیٹھ کے احساس ویکھیا. چھوٹی جی چونٹی دے دل دے اندر میرے پروردگار عالم نے احساس ویکھیا. ایک نکڑو جی چھوٹی جی چونٹی ہے، چھوٹی جی چونٹی نے آواز مار کے آکھیا قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. چھوٹی جی نکڑو جی نکڑی جی چھوٹی جی چونٹی دے دل دے اندر احساس آیا، او دے دل دے اندر احساس آیا. او کائنات دے لوگو نملتن یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. ماشاءاللہ ماشاءاللہ پسروری صاحب تشریف لے آ چکے ہیں. بس میں ہننا چند باتیں کر کے بات ختم کرنا چاہنا. اللہ جو سنیے سنائیے اپنے دربار عالیت اللہ قبول فرما دے. اللہ اکبر کبیرہ. او مالک عرش عظیم دا قرآن بولیا ایک نکڑی جی کیڑی دے دل دے اندر احساس آیا. میرے عرش والے رب نے عرشاں تے بیٹھ کے اعلان کیتا. او چونٹی بولی میرے رب نے او دا احساس سمجھ کے رب دا قرآن بنا چھڑیا. اور رب نے ایک چھوٹی جی چونٹی دا احساس لوگوں قرآن بنا چھوڑیا. اور چونٹی بولے میرا پروردگار عالم او دا دل ویکھ کے احساس ویکھ کے میرا رب اپنا قرآن بنا دیندا ہی نا. او ساڈے دلاں دے اندر بہناں دا احساس مک گیا، او ویراں دا احساس مک گیا. او یاد رکھی ماں ٹر گئی، ماواں ورگی تینوں ماں نہیں لبنی، باپ ورگا تینوں باپ نہیں لبنا، بہن ورگی بہن نہیں لبنی، ویرے ورگا تینوں ویرا نہیں لبنا. نا ایویں نکیاں نکیاں گلاں تو خود نہ کھلایا کر، ایویں نکیاں نکیاں گلاں تے ناراض نہ تھی وجیا کر، ایویں نکیاں نکیاں گلاں تے میاں رخ نہ موڑیا کر. نکی نکی گل تو نہ مرنا جینا مک گیا ہی نا. او زمانہ چھان مارے گا، ماں نہیں لبنی، بہن نہیں لبنی، بیوی نہیں لبنی، بیٹا بیٹی نہ ورگے تیوں نہیں لبنے. نا محبت دے نال زندگی گزاریا کر، پیار کریا کر. بعد چو بندہ روندا ہے کاش میں انہاں نال چنگا سلوک کر لندا، زندگی سونی گزار لندا، محبت دے نال ویلے گزار لندا. اس لیے قاری داؤد آخری باتاں کر کے بات مکانا چاہندا ہے. او جو توڑ دینی دل او برباد ہون گے، او جنا ماپیاں نو روایا کل آپ رون گے. او جو توڑ دینی دل او برباد ہون گے، او جنا لوکاں نو روایا کل آپ رون گے.
ایتھے مان نہ کرین تے رول جاویں گا ایتھے رول گئے نی لکھاں تو بھی رول جاویں گا ہزاروں منزلیں ہوں گی ہزاروں کارواں ہوں گے نگاہیں ان کو ڈھونڈیں گی نگاہیں ان کو ڈھونڈیں گی نہ جانے یہ کہاں ہوں گے دکھیے دی گل دکھیاں سندا سکھیے نو کی خبراں سجن جناں دے موت نے مارے تک تک روندے قبراں بس کرو نہ رو اکھیوں بس کرو نہ رو اکھیوں کچھ نہیں لبدا رویاں جیندیاں دکھ مکدے نہیں مک جاندے نی مویاں ساری عمر میں آٹا گنیا لکھاں کیتے پیڑے آئی گئی جوانی آیا بڑے پا کوئی نہیں آندا میرے اللہ اکبر کبیرہ ہو جو توڑ دینی دل او برباد ہون گے او جنہ لوکاں نو روایا کل آپ رون گے اللہ پاک دا قرآن بولیا وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون الحمد لله رب العالمين مل کے جائیں گے یہ تھوڑے سامنے بڑے ہی پیارے انداز سے نام اس محلہ حسن پورے دی رونق لوگاں دے دلاں دی جان دھڑکن شہزادہ خطابت قاری داؤد احمد حافظہ اللہ بڑے ہی پیارے انداز سے نال بیان فرما رہے سن یعنی اونا دی تقریر کا لب لباب ہے کہ آپس اندر احساس اور ہمدردی دے نال رہنا چاہیے ویکھو رب کائنات دی ذات ہے نا اس رب دی رحیمی کریمی ہے جڑے حقوق اللہ دے ذمے نے او دے اندر وعدہ کاٹا ہو جائے اللہ دی رحمت نو جوش آئے اللہ ساری معاف فرما دے گا لیکن جڑے حقوق بندیاں دے نال نے کسی نہ زیادتی ظلم کیتا ہے حد مار رہا ہے جب تک اونا کو معافی نہیں منگے گا عرش والا رب بھی اونا کو معاف نہیں کرے گا اس واسطے احساس ہمدردی بہت بڑی اللہ کی نعمت ہے اللہ ساڈے اندر اور نعمت او جذبہ ساڈے اندر پیدا فرما دے میں اپنے سری گجرانوالہ دے ماشاءاللہ ساڈے گلاب دے پھول تشریف فرمان سندھ دے مولانا ابراز ظہیر صاحب عمران حریف صاحب عبدالرحمان بٹ صاحب اور امیر حلقہ شیخ ابو برکات ساڈے محترم ماشاءاللہ قاری سلیمان غزلانی صاحب راشد محمدی صاحب اللہ تعالیٰ انہاں سب دا آنا اللہ ساڈے واسطے اس محفل دی رونق نو اللہ نے دوبارہ کر دیتا ہے علماء تشہیر دا داد دے نال آئے نے اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے انہاں نو دعوت دیتی ہے اپنا قیمتی وقت کٹ کے یقین جانو
وقت گھٹ ہی ہوتا ہے لوگوں کے کولوں، انہوں نے وقت کٹ کے ساری دعوت نو انہوں نے قبول فرمایا، تشریف لائے نے۔ اللہ سب مہمانوں کا آنا، اللہ اپنی بارگاہ کے اندر تہاڈا بھی آنا سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ کے اندر قبول و مقبول فرمائے۔ اور ساڈے جلسے کروان دا، کانفرنس کروان دا ایک مشن ہے، ایک مقصد ہوندا ہے۔ مقصد یہ ہوندا ہے کہ کوئی بندہ، ایک بندہ سیدھے رائے لگ جائے، ساری نجات کا باعث بن جائے گا۔ اسی نہ پیسہ لایا، سارے انتظامات کیتے، آپ سب بڑی دوروں چل کے آئے ہیں جی۔ ساڈا صرف مقصد یہ ہے کہ ایک بندہ توحید پرست بن گیا، سنت رسول دی آپ یاری کرنے والا بن گیا، انشاءاللہ ساری نجات کا باعث بن جائے گا۔ یہ ساری مسجد کی کبینہ نے بڑے ماشاءاللہ انتظامات کیتے۔ ایک مہینہ ہو گیا جی ماشاءاللہ محنت کر رہے ہیں۔ پروفیسر اعجاز صاحب، عامر مغل صاحب، حاجی عبدالرزاق صاحب، عبدالرشید صاحب، خالد محمود صاحب، بھائی افضل صاحب، چاچا عابد حسین چیمہ صاحب، سبزی والے قاری یعقوب شریف صاحب، مسجد انتظامیہ کبینہ مسجد دیاں، یہ سارے نمازی یہ سارے محنت کر رہے ہیں۔ اللہ سب دیاں محنت اللہ قبول فرما دے۔ اللہ انہاں محنتاں نوں ساڈے واسطے ذریعہ نجات کا باعث بنائے۔ قاری سلیمان اسلامی دی فرمائش تے انہاں دا بھانجا ہے یا بھتیجا ہے، انہاں کہا انہوں تلاوت قرآن واسطے موقع دیو۔ حافظ محتشم او محکتے آن اور اپنے مخصوص انداز کے نال تلاوت قرآن پاک۔ اچھا جی چلو چلو کر لو، اسی پڑھ لو، نہیں شہر تک کرو، چلو آئیے، چلو ٹھیک، تھوڑی بات سنو موت سے 2-3 منٹ میں کرو، مختصر بالکل مختصر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما۔ صدق اللہ العظیم۔ ماشاءاللہ جی، آپ سب دی اجازت دے نال انہاں دے ساتھی آئے دے نال عبدل واجد سیال کوٹی بڑے سامنے ہم دونوں پیش کر گئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاجت روا اللہ مشکل کشا اللہ، حاجت روا اللہ مشکل کشا اللہ، سجدہ حرام لوگوں سجدہ حرام لوگوں
بن رب دے ماں سوائے مشکل کشا اللہ حاجت روا اللہ مشکل کشا اللہ حاجت روا اللہ نغم نغم اقرب الیہ من حبل الورید نغم اقرب الیہ من حبل الورید حالے بھی لب تسیڑی بندہ بڑا عجیب حالے بھی لب تسیڑی بندہ بڑا عجیب والا دس کھکیڑا رب تو بہتا تیرے قریب پتھر تے ٹر دی کیڑی پتھر تے ٹر دی کیڑی آواز آئیو سن رہا مشکل کشا اللہ حاجت روا اللہ مشکل کشا اللہ حاجت روا اللہ ہم چھوٹی جی نظم سنا کے اجازت چاہوں میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کرتا زمانہ سب سوڑیاں تو سوڑا سب سوڑیاں تو سوڑا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسماں اٹھائیاں نے رب قسماں اٹھائیاں نے بچ قرآن دیا نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ سب سوڑیاں تو سوڑا حسنین تنانا کیوں آقا میں جنور گا کیوں آقا میں جنور گا چنتے آپ بھی میرے مدنی دار چنتے آپ بھی میرے آقا او دیوانہ سب سوڑیاں تو سوڑا حسنین دلانا میرے آقا دیاں صفتاں پہ اگر زمانہ ماشاءاللہ جی ساڑھے مہمان خصوصی افتخار احمد بوگر صاحب امیدوار چیئرمین یوسی انیجا تشریف فرمائے نے اسیدن احدن سہدن بہاوا کہتے ہیں اور بلا تخیر شیر پنجاب شیر اہل حدیث خطیب پاکستان حضرت مولانا حافظ یوسف بسروری حافظ اللہ انہوں دا خطاب شروع ہو لگا ہے سارے ساتھی ثبوتوں میں نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مولانا یوسف بسروری حافظ اللہ ایسے ہٹ کرنا ہی میں موئی باندھے پہ گی نا پھر میں گئے ٹھیک ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وحدہ
والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه غير مكفي ولا مودع ولا مستغنى عنه ربنا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفثه ونفسه. بسم الله الرحمن الرحيم. کی گل ہے یار تھانوں بھائیو بابا جی بھائیو کی گل وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. صاحب اور ساتھیوں، میرے تو قبل بڑی ہی میٹھی اور شرینی آواز سی مولانا داؤد احمد صاحب. اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا، تسا احباب دا سننا اللہ قبول فرمائے. اور میرے واسطے انتہائی سعادت دی بات ہے کہ میرے استاد محترم، میرے انتہائی مشفق مہربان، میرے مربی حضرت حافظ عمران عریف صاحب حافظہ اللہ تشریف لے آئے، تشریف فرما دے. اور انہاں دے نال میرے ہم اثر، ہم سفر، میرے انتہائی محترم بھائی ابرار ظہیر صاحب اور ساڈے انتہائی محترم عبد الرحمان بٹ صاحب، مولانا سلمان یزدانی صاحب اور دیگر علماء کرام دا آنا میں جی موسٹ ویلکم آنا اور اہلاً سہلاً مرحبا کہنا. تو بھائی اجاز صاحب دا اور عامر مغل صاحب اور دیگر انہاں دے رفقا جڑے اے سارے دوست احباب مل کے پروگرام کروا رہے ہیں. اوے پتر تھوڑی مہربانی ہے یار، میری تقریر سن لو، بعد پھر میں تھوڑی سنا گا. تھی اجے نا میری سنو، بعد پھر تھی مینوں سنایا جی میں تھوڑی سنا. ادھر میرے والے ویکھو. تو اج دا یہ مل کے بیٹھنا اور یہ پروگرام کروانا اللہ قبول فرمائے. رمضان دی آمد ہے
انشاءاللہ جمعرات نہیں تے جمعے نو تے روزہ پکا ہی ہے اور ایتکا رمضان چ جمعے بھی 5 آ رہے ہیں، بڑی سعادت کی گل نہیں۔ تو اللہ تعالیٰ رمضان دیاں رحمتاں اور برکتاں نو سمیٹن دی توفیق عطا فرمائے۔ رمضان جڑا نا لفظ اے رمز وچوں ہے، رامازا، را میم زواد۔ رامازا دا معنی ہوندا ہے جدوں ننگے پیری بندہ فرش تے چلدا ہے تے تلیاں تھلیوں سڑدیاں، پیراں دیاں تلیاں دے سڑن نو عربی چ رمز کیا جاتا ہے۔ تو رامز الذنوب، یہ جڑا رمضان ہے ساڈے گناہاں نو جلان آیا ہے، جہنم دے راہ تو لان آیا ہے، جنت دے راہ تے پان آیا ہے، نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی پلان آیا ہے، جنت دیاں نعمتاں کھوان آیا ہے، اور جنت دے بویاں تے فرشتیاں دا سلام کروان آیا ہے۔ اس واسطے اینو رمضان کیا جاتا ہے۔ تو رمضان دیاں راتاں، رمضان دے دن بڑی مبارک والے نے، نبی پاک نے فرمایا شہر مبارک، انہیں بابرکت مہینہ۔ بلکہ پیر عبد القادر جیلانی رحمہم اللہ نے گنیا تو طالبین چ لکھا رمضان دے حروف 5 نے، را میم زواد الف نون۔ رمضان دی رات و مراد الراء رضوان اللہ، اے اللہ دی رضا مندی دا مہینہ ہے۔ میم تو مراد المیم محبت اللہ، اللہ اس مہینے دے اندر اپنے بندیاں نہ محبت کردے نے، پیار کردے۔ الزوات الزمان اللہ، اللہ اس مہینے دے اندر گناہگار سیاہکار بندیاں نو زمن دی چادر چ لپیٹ لیندے نے۔ والالف الفت اللہ، اللہ اس مہینے دے اندر اپنے بندیاں نہ الفت کردے نے، پیار کردے نے۔ والنور نور اللہ، اللہ دے نور دیاں تجلیاں تے رحمتاں اس مہینے دے اندر افطاری دے ٹائم، سری دے ٹائم، صبح دے ٹائم برسدیاں نے، اور اللہ اس مہینے دے اندر بلا ناگا افطاری دے ٹائم اپنے بندے جہنم کولو آزاد کردا ہے۔ اور اس مہینے دے اندر جڑے جنت دے دروازے کھل جانے نے انہاں چوں بند کو نہیں ہونا، تے جہنم دے دروازے جڑے بند ہو جانے نے انہاں چوں کھلنا کو نہیں، تے شیطاناں نو جگڑ دینا ہے، سرکش جنہاں نو جگڑ دینا ہے۔ یہ رمضان دیاں برکتاں نے۔ ایک نیکی جڑی وہ 700 گنا تک پہنچ جاندی ہے اگر بندے چ جنی للہیت ہوئے، جنہ اخلاص ہوئے، جنہ تقوی ہو۔ تو میں رمضان اور تقوی دا آپس بڑا گہرا تعلق ہے۔ اگر تقوی نہیں تو روزہ نہیں۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان دے روزے تھوڑے تے فرض کر دیتے گئے نے ایک مہینے دے تاکہ تسی متقی بن جاؤ۔ روزے دا فلسفہ تقوی ہے، روزے دا مقصد تقوی ہے۔ اگر روزے چ تقوی نہیں، کہدا روزہ ہے؟ روزہ رکھیا ہے فیس بک چلائی جاندہ ہے سارا دن، روزہ رکھیا ہے ٹی وی ویکھی جاندہ ہے، گالاں کڈی جاندہ ہے، چغلیاں کری جاندہ ہے، غیبتاں کری جاندہ ہے، حلال حرام دی تمیز اونج روزہ رکھے۔ اللہ اندر مینوں تیرے بھوکھا پیاسا رہن دی لوڑ نہیں۔ اگر تیری اکھ دا روزہ نہیں، کان دا روزہ نہیں، ہاتھ دا روزہ نہیں، زبان دا روزہ نہیں، پیر دا روزہ نہیں، مینوں تیرے بھوکھیا رہن دی کی کادی لوڑ ہے؟ بلکہ میں تے کہاں گا تمام عبادات جنیاں بھی ہیں ساریاں دا لبے لباب ہے تقوی۔ جس عبادت چ تقوی نہیں وہ عبادت اللہ دی عدالت چ قابل قبول نہیں۔ حج عمرے واسطے اللہ تھانوں لے جائے، اللہ نے حج عمرے واسطے جانا جے نا بیت اللہ چ وتزودوا فإن خیر الزاد التقوی، زادے راہ لے کے جاؤ، دنیا دا سب تو بہترین زادے راہ تواڈے دلاں دا تقوی ہے۔ قربانی کرنی ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی۔ اللہ نے تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے، تھوڑیاں قربانیاں دا خون نہیں چاہیے، تھوڑے دلاں دا تقوی چاہیے۔ ان تعفو هو اقرب للتقوی، معاف کر دینا، درگزر کرنا، صلہ رحمی کرنا زیادہ قریب ہے تقوی۔ اور پھر اللہ نے مینوں تھوڑیاں برادریاں کنبے قبیلیاں نہ پیار نہیں،
میرے ہاں وہ عزت والا نہیں جہدے کو گڈیاں چنگیاں نے، کاروبار چنگا ہے، پیسہ بہت ہے، فیکٹریاں بہتیاں نے. میرے ہاں عزت والا ہو ان اکرمکم عند اللہ اتقاکم، جڑا میرے کو ڈر جاندہ ہے میرے ہاں سب تو زیادہ عزت والا ہو. ذرا غور کیجیے. اور قرآن نے بھی اعلان کیتا ہے نا، فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جیڑا انسان میرے کولو ڈر گیا میں انہوں دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں دے جال چو ایویں کٹنا جویں مکھن چو آسانی نہ مال کھچ لئیدا ہے. تے دوسری گل ہے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اسی رزق اتھوں دینے ہیں جتھوں وہم و گمان بھی نہیں کردا. تے اگر تیسری بات ہے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، جڑا انسان ساڈے تے بھروسہ کردا ہے میں رب ہی انہوں کافی ہاں. دوسرا مقام وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا، جڑا ساڈے کولوں ڈر جاندا ہے اسی او دے سارے کام ہی آسان کر دینے ہاں. تیسرا مقام وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا، جڑا انسان ساڈے کولوں ڈردا ہے اسی او دے گناہ معاف کر دینے ہاں، او دے اجر بلند کر دینے ہاں. آئیے قرآن دا مقام سن لو، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. اے ایمان والے ہو اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے. اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہوو. آئیے ذرا غور کیجئے مسلمان کنوں کیا جاندا ہے؟ من سلم المسلمون من لسانہ و یدہ، جدی زبان دے کولوں جدے ہاتھ دے کولوں دوسرا مسلمان محفوظ ہے، جدی زبان دے کولوں دوجا مسلمان محفوظ نہیں ہو. مسلمان کا ہے اگر تو زبان نہ گالیاں دینا ہے، زبان نہ غیبت کرنا ہے، چغلی کرنا ہے، زبان دے نال بکواس کرنا ہے، لچر گلاں کرنا ہے، پھر تو کادا مسلمان ہے. آئیے ذرا غور کیجئے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سن لو. النبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایاکم والظن فإن الظن اکذب الحدیث ولا تحسسوا ولا تجسسوا ولا تنافسوا ولا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا كونوا عباد اللہ اخوانا. المسلم اخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره. كل المسلم على المسلم حرام دمه وعرضه وماله. ان الله لا ينظر الى صوركم ولا الى اجسامكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم. التقوى ها هنا ويشير الى صدره. حضرت ابو ہریرہ حافظ الحدیث نے جنہیں 5374 حدیثاں دے حافظ نے 7 ہجری چ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام قبول کیتا ہے تے 3 سال 2 مہینے نبی دی معیت رہے نے. 3 سالاں دے اندر انہاں نے 5374 حدیثاں زبانی یاد کر لئیاں. جیڑا 5000 حدیث دا حافظ ہے انہوں کئی لوگ آندے نے ابو ہریرہ غیر فقیہ ہے، بول دے نہیں.
تاریخ دمشق دے اندر ایک بندہ ہوندا ہے مسئلہ پوچھن واسطے دمشق دی جامع مسجد تے آن کے مسئلہ پوچھدا ہے وراثت دے متعلق. جس عالم نو پوچھیا انہیں حضرت ابو ہریرہ دی حدیث سنائی. اے اگوں حنفی العقیدہ ہے آندا جی میں اس حدیث نو نہیں مندا کیونکہ ابو ہریرہ غیر فقیہ سی. اسی ٹائم چھت دے وچوں سپ ڈگدا ہے اس بندے دے پیچھے لگ جاندا ہے. بندہ اگے اگے تے سپ دے پیچھے پیچھے. دوسرے ساتھی آندے نے توبہ کر لے توبہ کر لے. جدوں نے توبہ کیتی ہے سپ اوتھے ہی گم ہو جاندا ہے. ابو ہریرہ دی اینی تو ہی وارا نہیں کھاتی. اللہ اکبر. آئیے مسلک اہل حدیث کی حقانیت تے غور کرو. نبی دا صحابی ہوئے ادنا جہا صحابی بھی ہوئے او دی عظمت بڑی ہے. ابو ہریرہ دی تے پھر عظمت ایسی ہے. میرے نبی نے ابو ہریرہ واسطے دعا کی تھی اللہ ابو ہریرہ تیری ماں دی محبت مومن دین دے دل چ پا دے. جڑے مومن نے او اج بھی ابو ہریرہ نال پیار کردے نے تے جڑے منافق نے او اج بھی ابو ہریرہ نال بغض رکھدے نے. حضرت ابو ہریرہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا ایاکم والظن فإن الظن اکذب الحدیث. بدگمانی کولوں بچ جاؤ. بدگمانی جھوٹ ہے سب تو بڑا جھوٹ ہے. ایویں گمان کرنا فلانا بڑا پیڑا ہے فلانا بڑا برا ہے. ہو سکتا ہے جدے بارے چ تو سوچنا وہ برا ہے اللہ دیاں نظراں چ کنا کو پسند ہوئے. نبی علیہ السلام کو جنازہ لیا جاندہ ہے تے جگہ دے پیر جنازہ پڑھان واسطے کھڑے ہوندے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا اے بندہ فاسق فاجر سی. آقا فرماندے نے کسے نے انہوں نیکی کر دیاں وی ویکھیا کہ نہیں. ایک صحابی پیچھو کھڑا ہوندا ہے جی اسلام دے مورچے تے نے ایک رات پہرا دتا جی میرے نبی نے دا جنازہ پڑھایا تے انہوں مخاطب ہو کے آندے نے کالا صحابہ یظنون من اہل النار وانا اشہدکم من اہل الجنہ. تیرے یار آندے سن تو جہنمی ہے میں محمد گواہی دینا کہ تو جنتی ہے. ایویں نا جنت کئی بندیاں نے نا جنت دوزخ دے ٹکٹ جیب جی پائے ہوندے. وہ 4 دن نمازاں پڑھ لیندے نے نا اے فلانا دوزخی یا فلانے نہیں بخشیا جا. صحیح بخاری چ واقعہ ہوندا ہے 2 دوست نے ایک برا بڑا سی ایک نیک بڑا سی. وہ جڑا نیک سی وہ برے نو سمجھاتا یا سمجھ جا گناہ چھڑ دے. انہیں نہ چھڈے انہیں نو کہا کہ تو نہیں بخشیا جانا. آواز آئی انہیں بخشیا جانا تو نہیں بخشیا جانا. اس واسطے دوزخ تے جنت دا مالک کون ہے؟ اللہ. اسی کون نہ کسی نو سرٹیفکیٹ دین والے. میرے بھائیو اپنی نماز تے اپنے روزیاں تے اپنی نیکیاں تے مان نہ کریا کر. قیامت نو گل تیریاں نمازاں تے تیرے روزے حجاں عمریاں نہ نہیں بننی جب تک وہ دی رحمت شامل حال نہ ہوئی. گل رب دی رحمت نہ بننی. اللہ بدگمانی چھڑ دیو ولا تحسسوا تے عیب جوئی بھی چھڑ دیو. قرآن کی کہندا ہے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب الرحیم. ایمان والے ہو بدگمانی جھوٹ جے حدیث آندی ہے بدگمانی گناہ ہے. عیب جوئی نہ کریا کرو عیب نہ لبیا کرو. کئی بندیاں دی ڈیوٹی لگی ہے عیب ہی لبدے نے. ولا تحسسوا تے جاسوسی نہ کریا کرو. ایتھوں گل سنی تے اگے کر دیتی انہیں اگے کر دیتی. جویں بیبیاں آندیاں نے بھੈਣਾں تیرے نال لگیاں کرن گاہ نہ کری. بندہ پوچھے تینوں مصیبت کاری پئی تو کاری نہ یہ چوانی بھی گاہ نہ کری تے تو کاری نہ تو کرے نہ جے تیرے پیٹ چ نہیں پڑن رہی تے اے جی پچنی ہے جے نہ کرنی ہے بھائی یہ تے نہیں ہو سکتا. جاسوسی نہ کرو ولا تنافسوا آپس چ لڑو بھی نہ.
وہ حلقہ یارا تو بریشم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن. والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، آپس چ نرم دے بھراواں نال صلح بھراواں دے. او جویں انگوراں دی ریڑھی لگی ہوئے نا تے ریڑھی دے اوتے انگور پے ہون، انہوں پوچھو گچھیا دا کی ریٹ ہے؟ آندا 250 روپے کلو. پر آ چیکو جے وکھرے دانے بھی پے ہوندے، او دا ریٹ پوچھو آندا 30 روپے کلو. جیڑا بندہ اپنے خاندان کنبے قبیلے تے نال جماعت دے گچھے چ پرچیا رہندا ہے، او دا ریٹ وہی لگدا جو گچھیاں دا لگدا. تے جیڑا ٹوکری دے دانے بن جاندے نے انہاں دا ریٹ وہی 20-30 روپے لگدا. اور بولتے نہیں. جڈی مرضی وڈی شخصیت ہوئے جڑا جماعت نالوں کٹ جاندا ہے نا، جڑا درخت نالوں پتا ڈگ پیندا او سک جاندا ہے، مک جاندا ہے. تے جڑا جماعت نالوں کٹ جائے وہ بھی مک جاندا. بڑے بڑے ہم مکے ویکھے. اس واسطے جماعت دے نال وابستہ رہیا کرو. فرمایا لڑنا نہیں، ولا تحاسدوا، حسد نہیں کرنا. ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب. حسد تھوڑیاں نیکیاں نو ایویں کھا جاندا ہے جویں سکیاں لکڑیاں نو اگ کھا جاندی ہے. ولا تباغضوا، بغض بھی نہیں رکھنا. اے 5 ٹائم مسیتے آنا ہے، کندھے نہ کندھا پیرا نہ پیر ملانا ہے، ٹخنے نہ ٹخنے ملانا ہے. عرش تو آواز آندی ہے کندھے تے ٹخنے تو ملا لے، دل میں میل دیاں گا. کئی ظالم ایسے نے آندے نے کندھے ملے نے دل نہیں ملنے. ایک کوئی سب چ سکے بھرا کھڑے نے، نال نال نمازاں بھی پڑھی جاندے نے، ایک دوسرے نو بلاندے نہیں، بولدے نہیں، مرن جیون مکایا. تے جس بندے دے دل چ بغض ہے، سوار جمعرات نو انہاں دیاں نیکیاں اللہ دے کول پیش ہوندیاں نے. رب بند نے انہاں دیاں نیکیاں دا ڈھیر ادھر لا دیو. جب تک کہ دل صاف نہیں کرن گے میں کوئی نیکی قبول نہیں کرنی. اگے آئیے نا ایک حدیث اور سن لو، اگلے دن ہی میں پڑھی ہے. 1 سال تک جیڑا اپنے پائی پین رشتہ دار عزیز و اقارب دے بارے چ اپنے دل چ بغض رکھدا ہے، اللہ دے نامہ اعمال دے اندر ایک قتل دا گناہ درج کر دیندے نے. بغض نہیں رکھنا. ولا تحملا تباغض، بغض نہیں رکھنا. ولا تدابر، منہ بھی نہیں پھیرنا. جیڑا بندہ ملے واقف ہے نہ واقف ہے، السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ. فرمایا پھر بغض نہیں رکھنا، منہ نہیں پھیرنا، حسد نہیں کرنا، لڑنا نہیں، جاسوسی نہیں کرنی ہے، بجوئی نہیں کرنی، بدگمانی نہیں کرنی. تے رہنا کیویں میں؟ کونو عباد اللہ اخوانا، آپس کے اندر بھائی بھائی بن کے رہا کرو. المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے. لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ، کوئی مسلمان کسی مسلمان نو ذلیل نہیں کرتا، حقیر نہیں سمجھتا. کوئی مسلمان کسی مسلمان تے ظلم نہیں کرتا. کل المسلم علی المسلم حرام، مسلمان دا مسلمان تے حرام ہے. دمہ و ارثہ و مالہ، خون بھی حرام ہے، عزت بھی حرام ہے، مال بھی حرام ہے. ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اجسامکم ولکن ينظر الى قلوبکم و اعمالکم. اللہ تھوڑیاں خوبصورتیاں وال نہیں ویندا، جسماں وال نہیں ویندا، تھوڑے عملہ وال ویندا ہے. التقوی ہا ہنا ویشیر الى صدرہ، اے تقوی سینے چ جے زاری تقوی دیاں ٹینکیاں نہ بنیا کرو. تقوی سینے چ ڈر، سینے چ آپ نے سینے دی طرف اشارہ کیتا ہے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. ڈر جاؤ جویں ڈرن دا حق. امام حسن بصری بہت بڑے شیخ سن، امام سن، تے بصرہ دے بازار چ نہ جا رہے ہیں.
ایک حکیم ویکیا لوگوں کو دوائی دے رہا ہے، مجونا دے رہا ہے، وہ حکیم کی دکان تے چلے گئے تو جا کے آدھے نے حل عندک دواء یغفر الذنوب و یشفی مرض القلوب، کیا تیرے کول کوئی ایسی دوائی ہے، مجون ہے بھائی؟ اور لوگوں تو مجونا دینا، مینو بھی کو دے جہدے نال گناہ معاف ہو جان، بیمار دلاں نو شفا مل جائے۔ حکیم بھی اللہ دی یاد چ گرک ہوئے، انہیں کیا امام صاحب تقوی دیاں جڑاں للو، تقوی دیاں جڑاں للو، توبہ دیاں گنڈکاں للو، عز و انکساری دیاں جڑاں للو، استقامت کا چٹو بنا لو تے وچ تیناں چیزاں نو پا کے کٹ لو، پھر اللہ دی یاد دی دیچکی بنا لو، اس نسخے نو اس دیچکی چ پا دیا جے، تھلے محبت الہی دی اگ بال دیا جے، جدوں یہ نسخہ پک جائے انہوں صبر دے پیالے چ پا لیا جے، شکر دے پکھے دی جھل نہ ٹھنڈا کر لیا جے، الحمد دی چمچی نہ کھا لیا جے، اللہ گناہ معاف کر دے گا، بیمار دلاں نو شفا یاب کر دے گا۔ کیسی مجون ہے کو سمجھ آئی جے کہ کوئی نہ ہے؟ اس واسطے میرے بھائیو تقوی اختیار کیجئے، تقوی۔ آئیے اگے چلیے، ایک عربی دے شاعر آندے نے خل الذنوب صغیرہا و کبیرہا ذاقت تقا، چھوٹے بڑے گناہ نو چھڈنا اے دا نام تقوی ہے۔ ایک بندہ چھوٹے کری جاندہ، کئی بندے نا استاد جی آندے نے چھوٹے چھوٹے کر لو، انہیں وضو نہیں کرنا جا کے مسیح تے، اور پتا ہے ہی انہیں وضو کرن بھی دینا ہے کہ نہیں؟ تینو یاد ہے آمینہ دے لال فرماندے نے صحابیوں موت نو کنا یاد کر دے، کوئی صحابی آندا ہے کام کر لینا، کوئی آندا ہے آقا فرماندے نے لمیاں ہی سوچاں نے تہاڈیاں، مینوں پوچھو میں موت نو کنا یاد کرنا، جدوں میں سجے پاسے سلام پھیرنا میں کہنا محمد پتہ نہیں موت نے تینوں کھبے پاسے بھی سلام پھیرن دینی ہے کہ نہیں۔ اتنا آقا علیہ السلام موت نو یاد کر دے۔ گناہ مت کیجئے، ہر گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں، ہر نیکی نو چھوٹا سمجھ کے چھڑنا نہیں، اے کلیہ اپناؤ۔ حکیم لقمان بیسیکل کو نبی نہیں سن، عام بندے سن، ایڈے سونے بھی نہیں سن، لدانی صاحب علماء اکرام خوبصورت بھی نہیں سن، لیکن اللہ نو اس بندے نے یار پیار بڑا سی، یہ ہر گل نو رب نے قرآن بنا کے نا او دا نام سورہ لقمان رکھ کے محمد دے قلبِ اطہر تے نازل کر دیا۔ ایک دن بیٹھے نے تے پتر کول بیٹھا سی تے آندے نے بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ پتر انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت رو جہنم دی اگ نو سہ لے، تھانوں بھی کرن دی اجازت اونے کو کر لیا جے جہنم دی اگ نو سہن دی شکت ہے پھر کر لو، تے جے دنیا دے آسمانے دنیا دا سورج جڑا 9 کروڑ 26 لاکھ میل دور ہے تے او دی دھوپ ہی برداشت نہیں کر سکدے، اگے بندے نو کھلارو ہاں گرمیاں ہون ڈیاں نے دھوپے کنی کو دیر کڈے، تو دھوپ برداشت نہیں کر سکدا، تیرا جسم اینا سول ہے تے جہنم دی اگ کیویں برداشت کرے؟ تے جے جہنم دی اگ نو برداشت کرن دی طاقت نہیں، ہمت نہیں، تو پھر گناہ کرنا کیوں ہے؟ دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ زمین دی اس ٹکڑے تے جا کے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے، اوتھے گناہ کرن دی اجازت۔ تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، اس جگہ تے جا کے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے۔ بول دے نہیں ہو اللہ نے میرا دیکھنا لا محدود ہے، تھوڑا دیکھنا محدود ہے، میرا سننا لا محدود، اور سنن تے ویکھن دے اعتبار نہ اللہ شارک تو نہیں نیڑے وے تے ذات دے اعتبار نہ کتے وے؟ بولو علل عرش استوا، اپنے عرش تے مستوی، پتہ نہیں وہ کیویں میں کس حالت جی دا کوئی علم نہیں، لیکن سنن تے ویکھن دے اعتبار نہ شارک تو بھی نہیں۔ آندے نے میرا دیکھنا سننا اینا لا محدود ہے، کالی شاہ چٹان ہوئے تے چٹان دی تھلے تحت کالی کیڑی چلدی ہوئے تے کالی شاہ رات ہوئے تے میں اس چلن والی کیڑی نو وینا بھی ہاں تے او دے قدماں دا کھراگ بھی سننا تے پھر او دے کولوں چھپ سکنے اسی؟ او بولیے نہیں چھپ سکدے،
اس واسطے لوگ کے گناہ نہ کریا کر۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے گناہ دا سب تو زیادہ اثر تیرے دل تے ہوندا ہے۔ ورائیت الذنوب تمیت القلوب، جدو گناہ بندہ کردا ہے وہ دے دل دے اوتے سیاہ رنگ دا ایک نقطہ لگ جاندا ہے، استغفار نہیں کردا، توبہ نہیں کردا، وہ نقطہ پھیلدا جاندا ہے، دل سیاہ ہو جاندا ہے، کالا ہو جاندا ہے، مردہ ہو جاندا ہے۔ مردہ دل دی کی علامت ہے؟ اینو موسیقی چنگی لگدی ہے، قرآن چنگا نہیں لگدا، جھوٹ چنگا لگدا ہے، سچ چنگا نہیں لگدا، شرک چنگا لگدا ہے، اینو لوگوں اینو توحید چنگی نہیں لگدی، سنت جڑی ہے چنگی نہیں لگدی، بدعت اور خرافات چنگیاں لگدیاں میں۔ ایدا دل مردہ ہو گیا، نیکی کرن نو دل نہیں کردا، برائی اینو چنگی لگدی ہے، گناہ کرن دے اندر بھی اینو سکون ملدا ہے۔ پھر مینوں پیغمبر دی ایک حدیث اور یاد آ گئی، الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ اوے خبردار، تواڈے جسم دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے، گوشت دا لوتھڑا ہے، وہ ٹھیک ہے تے تواڈا جسم ہی سارا ٹھیک ہے۔ اگر ٹکڑا فاسد ہے تواڈا جسم ہی فاسد ہے۔ اللہ اللہ ٹکڑا کی ہے، الا وهي القلب، خبردار ہو تواڈا دل ہے۔ صحیح مسلم دی روایت یاد آئی، جگاں دے پیر فرماندے نے اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ نبی دے دل نالو تقوی والا دل کائنات چ کسے دا نہیں۔ میرے آقا فرماندے نے اللہ میرے دل نو تقوی والا بنا دے، نبی دے دل نالو پاک دل کائنات چ کسے دا نہیں۔ آقا فرماندے نے اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرن والا ہی کوئی نہیں۔ ایک دعا ہور کر دے، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الاعین وما تخفی الصدور۔ اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، عمل نو ریاکاری تو پاک کر دے، زبان نو جھوٹ تو پاک کر دے، اللہ میری اکھ نو خیانت تو پاک کر دے۔ تو جاننا ہے جڑیاں خیانت کرن والیاں اکھاں نے، یہ دعاواں فرشتیاں نے یاد نہیں کرنیاں، آسان کرنی ہے۔ بول دے رہی وہ پوری کائنات دے سردار دعاواں کر رہے ہیں جڑے گناہاں تو بالکل پاک نے، تے تھانوں کیوں نہیں ہے یاد؟ تسی بھی یہ دعاواں یاد کرو اور یہ پڑھیا کرو۔ اس واسطے میرے بھائیو گناہ جڑا لوکاں دیاں نظراں چ بندے نو ذلیل کر دیندا ہے۔ وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ، گناہ چھڑ دے مردہ دل بھی زندہ ہو جان گے۔ گناہ کدوں چھٹے گا؟ جدو تیرے دل چ اللہ دا ڈر آئے گا، جدو ڈر نکل جائے تاں بندہ اللہ دیاں بغاوتاں کردا ہے۔ جدو بندے دے دل چ ڈر ہوئے رب دا، ادو بندہ گناہ نہیں کردا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا ایک صحابی آوندا کہندا سونیا میں اپنے آپ نو گناہاں تو پاک کرنا چاہنا، فرمایا پھر اج تو بعد یہ سمجھ جتھے تو ہے تیرے نال تیرا رب بھی ہے۔ جب تیرے ذہن سے ہوئے گا کہ میرا رب میرے نال، تو گناہ نہیں کرے گا، تو گناہاں تو پاک ہو جائے گا۔ بول دے نہیں۔ اس واسطے میرے بھائیو گناہ چھڑ دیو، گناہ نہ کرے اجے دل زندہ ہو جان گے۔ اگلی گل بڑی کمال ہے، فرمایا ان ترک الذنوب حیات القلوب وخیر للنفس کا اسیانھا۔ اے جڑا تیرا نفس ہے نا، دی نافرمانی کر، جڑا تینوں گناہاں دی دل دل چ دھکیل کے رکھدا ہے نا، تینوں مسیتے نہیں آ، کئی بندیاں نوں پیڑ پین ڈئی ہے، رمضان آ گیا تے جڑے مومن نے انہاں دے دل کھلدے نے پے جویں گلاب دا پھول کھلدا ہے۔ سبحان اللہ، وہ بولتے نہیں یار۔ کئیاں نو گش پین دے، کئیاں نے مڑنا نہیں، روزے نہیں رکھنے، بڑے لوگ جڑے روزے نہیں رکھتے، تے رمضان ادو بھی سردی چ آ گیا، جنہ نہیں رکھنے انہاں نہیں رکھنے، تے جنہ رکھنے نے انہاں سخت گرمی چ بھی رکھے، رکھے نے کہ نہیں؟ اس واسطے اللہ سانو رمضان دی قدر کرن دی توفیق دے۔ ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا، بندے آ سب کم چھڑ دے جو ہے فضول دا۔
لگ گئی ہے منڈی لوگو کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی ٹھیر تے امبارے ہوئے لٹ لو پیارے ہو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں منیا نیو کہنا اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے مومنا 10 گھاٹا تینو کادا ہے روزہ رکھ کے تے کم کری نہ فضول دا ماہ رمضان آیا دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے اے گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے ایک خوشی شام ویلے روزہ جدوں کھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا دوجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جولدا سبحان اللہ اس واسطے میرے بھائیو اے نفس دی نہیں مننی اے تھوڑا دشمن ہے دشمن دے کنے الفاظ نے 4 اگلے دن میں کتاب پڑھ رہا ہوں نے بڑی کمال دی ونڈ کی تھی وہاں دشمن دے الفاظ نے 4 دال شین میم نون دشمن دشمن دی دال تو مراد ہے دنیا بھی بندے دی دشمن ہے دنیا کے پیچھے بندہ لگا نہیں دن رات دنیا پیچھے ایسا لگا اپنے بھی بھول گئے بھن بھرا بھی بھول گئے سارا کچھ ہی بھول گیا دشمن دی دال تو مراد دنیا ہے دشمن دی شین تو مراد شیطان ہے شیطان بھی بندے دا دشمن ہے میم تو مراد مال بھی بندے دا دشمن ہے بول دے نہیں مال نہیں بندہ کردا بھیناں دے حق بھی ماری جاندا ہے بیٹیاں دے حق کھو کے تے پتراں نو دئی جاندا ہے پراپرٹیاں یتیماں دے حق بھی ماری جاندا ہے جو لبدا بس دبی آوندا ہے یاد رکھ حرام دنیا چ کٹھا کر کے ٹر جائے گا تیری اولاد نے پچھو عیاشی کرنی ہے حساب تو دینا ہے حساب تینوں دینا پینا انہاں نے حساب نہیں دینا جنہاں نوں کٹھا کر کے دے جائے تے دعا دی قبولیت دیاں بھی 3 شرطاں نے عمل جڑا ہے نا عمل اللہ دی رضا واسطے ہوئے پھر اس نیکی جیڑی ہے نبی دی سنت اور طریقے کے مطابق ہوئے تے تیسری گل ہے رزق حلال ہوئے پھر اللہ نیکیاں قبول کرتا ہے اعمال قبول کرتا ہے اگر حرام کا لقمہ چلا گیا 40 دن دی عبادت گئی اس واسطے میرے بھائیو دنیا بندے دی دشمن ہے اگے نون تو مراد نفس بھی بندے دا دشمن ہے وما ابری نفسی ان النفس لامارۃ بالسوء نفس امارہ کنوں کیا جاندا ہے جڑا نیکی والے پاسے نہیں آن دیندا حضرت یوسف علیہ السلام جیل جو باہر آئے نا تے نبی یوسف یہ نہیں کہا کہ میرا کمال ہے نبی یوسف آندے نے وما ابری نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی اگر رب دی رحمت شامل حال نہ ہوندی میں یوسف بھی گناہ کولوں بچ نہیں سکدا نفس امارہ یہ گناہاں دی دلدل چ دھکیل کے رکھدا ہے تنہائی چ تیرے کو گناہ کراندا ہے جدی تنہائی گندی ہے او دی سمجھو زندگی گندی ہے تہاما پہاڑ دے برابر امال ہون گے اللہ انہاں نیکیاں نو پھوک مار کے اڑا دین گے جنہوں قرآن نے کہا ہبا منصورا پتہ ہے ہبا منصورا کی معنی ہے صبح سورج چڑھے نا تے دیوار دے وچ ایک سوراخ ہوئے سوراخ راہ ایک لین آندی ہے دھوپ دی اندر او لین پتلی جی او دے وچ نکے نکے ذرے ہوندے انہاں ذریاں نو عربی چ ہبا منصورا کہا جاتا گل نہیں سمجھ آ رہی اللہ قیامت نو نیکیاں ایڈے ایڈے ذرے بنا کے پھونک مار کے اڑا دین گے بندہ پریشان ہو جائے گا اللہ میریاں تے نیکیاں تہجداں نمازاں روزے
اج عمر فرمایا ہاں ایسن لیکن اج اڑا دیتے نے لوکاں نو مکھان واسطے رومال ایتھے رکھنا ہے تے جدو تنہائی چنا ہے ادو چولا مارنا ہے. جدو مینوں مکھان دی واری آتی سی ظالما ادو کھچا وڈنا سا میریا حداں توڑنا سا تے لوکاں دے سامنے بڑا نیک بننا سا. اور تنہائی ایویں پاک کر لے جویں نبی یوسف نے پاک رکھی ہے. 7ویں کوٹری ہے بی بی لے گئی اندر تے بی بی کی آندی ہے اس طرح دا ایک بت پیا سی تے او دے تے کپڑا پا لیندی ہے. نبی یوسف آندے نے بی بی یہی کرن نہیں ہے وے یوسف مینو اپنے خدا کولوں گناہ کردیاں شرم آؤندی ہے تے بی بی تیرا رب تے پردے پایا لک جاندا ہے میرا رب تے 7ویں کوٹری چ وی ویندا ہے. تے پتہ کی آندی ہے گل بڑی کمال جے آندی ہے یوسف میرے ول ویکھتے سہی قالت ہی تلک میرے ول ویکھتے سہی. تے نبی یوسف کی آندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں. اللہ اللہ نظر پہ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی اوے نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینو اللہ ہن کی بنے گا دروازے بند نے فرمایا یوسف تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا تے میں 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا. دوڑنا تیرا کم ہے تے تالے توڑنا میرا کم ہے. جیڑا رب دا ہو جاندا ہے اے جے تقوی کتھوں 7ویں کوٹری چوں نے باہر کڈ دیتا ہے. وَمَن يَتَّقِ اللَّهَ یجعل لہ مخرجا. حضرت عبداللہ بن عمر دا واقعہ سن لو رضی اللہ تعالی عنہما. ایک کلے روٹی نہیں سن کھاندے عبداللہ بن عمر. استاد جی روٹی پکا کے نہ باہر نکل جانا لوکاں نو کٹھیاں کرنا ادھر آؤ میرے نال بیٹھ کے روٹی کھاؤ. تے صحابی کہندے نے عبداللہ بن عمر بڑے کمزور ہو گئے سن اس وجہ تو چنگا کھانا غریباں نو کھواندے سن آپ نہیں سن کھاندے. تے ہی انہوں نے چنگا گھر پکا ہوئے تے باہروں کوئی مہمان آ جائے نا اتوں ہی آنے پرا رکھ چلو جانا پھر کھانے ساڈا تے حال. تے مہمان نوازی کرنا بڑا اچا سچا عمل ہے. نبی دے صحابی طلحہ انصاری نے مہمان نو گھر نہیں کھڑیا تے بیوی آندی تہاڈیاں 2 روٹیاں پئیاں نے چھاپے چ. فرمایا لیا کے اگے رکھیاں تے فرمایا ہن اے اگے رکھو تے میں پلا مار کے دیوا گل کرنی آ تسی نال نیرے چونجی منہ ہلائی جاؤ. تے سویرے جبریل آئے نا تے استاد جی جبریل ہسن ڈے نے جدوں یوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ایت لے کے آئے نا جبریل آ فرمایا جبریل ہسنا کیوں ہے؟ سونیا محبوبہ رات عرشاں تے رب بھی تھوڑے اس جوڑے تے ہسدا ہی رہیا ہے. تے جدے تے رب نے ہسنا اونوں عذاب بھی نہیں ہونا اودا حساب بھی نہیں جے ہونا. جدے تے رب نے مسکرا پینا. اللہ اکبر. مہمان نوازی کتنا اونچا. عبداللہ بن عمر نکلے ایک دن بندہ کوئی نہ نظر آیا تے پہاڑ تے ایک نظر ماری نا تے چرواہا ایک بکریاں میں چاردا آندے نے یا راعی الغنم تعال. او چرواہے اورا گل سنو ادھر آندا جی عبداللہ کی گل. فرمایا تے بیٹھ میرے نال روٹی کھا. تے چرواہا آندا انی صائمن میں تے روزہ رکھیا
عبداللہ بن عمر آندے نے انی شدت دی گرمی اتنے چوٹی تے تو بکریاں میں چارنا تے نالے روزہ بھی رکھے. آندا جی عبداللہ جی روزہ رکھیا میں چاہنا قیامت نو میرا نامہ اعمال کھولیا جائے وچوں گرمیاں دے روزے نکلن. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں دا تقوی تے چیک کراں کنا کوئے. آندے نے یار بکریاں دا ریوڑ کدی اے جی دسو حکم کرو اس بکریاں دے ریوڑ دے وچوں ایک بکری لے کے آ انہوں ذبح کرنے ہاں او دا گوشت بھننے ہاں تے کھانے ہاں نال گوشت بھی دیاں گا بکری دی ڈبل قیمت بھی دیاں گا. چرواہا آندا ہے عبداللہ جی یہ بکریاں میریاں نہیں ہے تے میرے سردار دیاں نے مالک دیاں نے. حضرت عبداللہ بن عمر آندے نے تیرا مالک کیڑا ویندا پیا وہ کو ویکھدا ہی پیا تے ایڈے وڈے ریوڑ چوں ایک بکری ٹر بھی جائے گی تے کیڑا اونوں پتہ لگنا ہے. تے اس چرواہے نے جڑی گل کیتی انہیں میرے سینے نو چیر کے رکھ دیتا ہے. آندا عبداللہ جی میرا مالک تے نہیں ویندا پر این اللہ میرا رب کتھے وے. اے چیز جدو بندے چ آ جائے نا تے بندہ پھر گناہ دے نیڑے نہیں جاتا. آندے نے این اللہ عبداللہ بن عمر جدو این اللہ کیا عبداللہ بن عمر دی چیخاں نکل گئی تے این اللہ کردے مدینے نو ٹر پے. پتا کیتا ہے کدا غلام ہے بھائی ہے جی فلانے بندے دا غلام ہے جے دسو کنے پیسے لینے نہیں ہوندے اونوں غلام دے پیسے او تیریاں بکریاں کنیاں نے 300 بکری دا ریوڑ اور میں او دا بھی ٹوٹل لا کنے پیسے 300 بکری ریوڑ دے پیسے دیتے غلامی دے پیسے دیتے آزاد کروان دے تے مدینے تو باہر آن کے کھلو گے. چرواہا مدینے چ وڑدا تے عبداللہ بن عمر چرواہے تیرے تقوی نے تیری اج نہ غلامی نو آزادی چ بدل دیتا ہے تے 300 بکری میرے لو تحفے چ لے جا. سبحان اللہ. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. 3 حدیثاں سن لو. ایک بندہ او ہے جڑا گناہاں دے انبار سامنے رکھ کے روئی جاندا ہے یہ آنسو ایتھوں ٹچ ہو کے سارا نو زمین تے ڈگ پے اتوں آواز آؤندی ہے تیرے تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. تے دوجا بندہ وہ روندا ہے لیکن انہاں کو قطرہ نکلیا جنہ کو مکھی دا سر ہے. مکھی دا سر ویکھیا جی انہاں اللہ نے جیڑی جہنم دی اگ سمندراں دریاواں ندی نالے نہراں دے پانی پایا جدا ایک انگیارا نہیں بوجھدا اے جڑا میرے کولو ڈر کے نکا جہا قطرہ کڈیا ہی نا میں انہیں کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دے. ایتھے تھوڑا روئے گا مل بہتا پینا ہی اوتھے بہتا روئے گا مول نہیں پینا. ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے. تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر. گناہاں نو یاد کر کے رویا بھی کر. تیسرا بندہ کہڑا جنوں رون آوندا ہی نہیں اتوں آواز چل نہیں آتا بڑا کوشش کی رون والا منہ ہی بنا لیا. پھر کی ہوئے گا رون والا منہ ویکھ کے اسی تیرے گناہاں نو نیکیاں چ بدل دیاں گے. تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں. جدو افطاری دا ٹائم ہوئے ادو اے گل کہنی جے تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے طرفا دے تو سائیں وحدت ناد وجا دے تو تیرے در تے میں آیا روڑ روڑ کے اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کی میریاں منتاں نے میں تیریاں منتاں کرنا وا موڑ موڑ کے سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. اللہ تیرے در تے آئے اے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کر دینی موڑ موڑ کے سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا
پا دے تو تے گل بڑی کمال دیجئے اللہ تیرے در جیا در کوئی اور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹھری کھول نہیں اللہ ساڈے پاپاں دی گٹھری کھول نہیں جا بخش دیتا ہے فرما دے تو ربا آن ڈگا در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے نی رحمت والا پا دے تو اللہ عمل دی توفیق دے جی اج دا مکمل پروگرام امجد سی ڈی سینٹر محمدی سی ڈی سینٹر تو تھانوں مل جائے گا واہ ہاں 26 تاریخ نو جامع مسجد قدس جناح روڈ دے اوتے بروز اتوار بعد نماز فجر مولانا میں انشاءاللہ میں اتنے آواں گا بھائی ٹھیک ہے جی الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاۃ والسلام علی عباد المرسلین اللهم صل علی محمد وعلی ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی ال محمد كما باركت على ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں بے روزگار نے روزگاریاں عطا فرما اللہ میرے سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ ساڈے مائی باپ دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما اللہ ساڈے مائی باپ دیاں قبراں نو روضۃ من ریاض الجنہ بنا میرے اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما میرے اللہ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا میرے بھائی عبدالحفیظ ثاقب دی قبر تے اللہ کروڑا اربا رحمتہ نازل فرما میرے اللہ جنہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے سب دی بخشش فرما ساڈے استاد محترم استاد العلماء شیخ الحدیث حضرت مولانا محمد عبداللہ صاحب اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا شیخ الحدیث مولانا اعظم صاحب دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما اللہ جنہیں ساڈے اساتذہ دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ میرے استاد محترم حضرت پروفیسر سعید کلیروی صاحب امیر شہر اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا مولانا صادق عتیق صاحب نو اللہ صحت والی عافیت والی لمبی زندگی عطا فرما ساڈے بھائی ابرار صاحب میرے استاد محترم حافظ عمران صاحب کہ پوری باڈی بٹ صاحب ساری باڈی نو اللہ صحیح سلامت فرما اور یہ جوڑیاں تا دیر تک اس طرح قائم دائم رہے اور دین دا کام اس طرح بڑھ چڑھ کے کرتے رہن اللہ تعالی جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ انہاں دا آنا قبول فرما دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما جتنے علماء آئے اللہ انہاں دا آنا قبول فرما میرے اللہ بھائی اجاز صاحب اس طرح دوسرے احباب بھائی عامر مغل صاحب دیگر رفقا جنہوں نے پروگرام کروایا ہے انتظام و اہتمام کیتا ہے اللہ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرما ربنا تقبل منا تھوڑا کی نہ ہے شعیب ابراہیم خطیب ہوئے تھے مولانا شعیب ابراہیم صاحب اللہ انہاں دی جوانی چ علم و عمل چ قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے ماشاءاللہ ساری جماعت دے علماء تشریف فرما نے یزدانی صاحب عالم دین ماشاءاللہ اچھا یا گرزاکی صاحب حاجی عبدالرزاق صاحب ٹھیکیدار جڑے صدر نے اس مسجد دے اللہ سارے دوستان دے رزق چ مال چ اولاد چ اللہ مزید برکت عطا فرما اور اس مسجد نو ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنا اللہ اس اپنے گھر نو آباد فرما اللہ جتنے لوگ اس گھر دی راکھی کرتے نے تعاون کرتے نے انتظام کرتے نے سب دے گھراں چ اللہ اپنی رحمتاں برکتاں نزول فرما جڑے اس مسجد دے نمازی فوت ہو گئے نے اللہ انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما ربنا تقبل بھائی مرزا دی والدہ بیمار ہے اللہ انہاں دی ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی